جو پیار کیا سو پیار کیا، جو نفرت کی سو نفرت کی۔ ہم بنجاروں کی بات مت پوچھو جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام ناصر خان بھائی جان، کیسے ہیں؟ جی، تلخا خان آفیشل، وسیم بھائی جان ویلکم، ذیشان بھائی جان، مون علی بھائی جان، حنا شاہ جی، حنا شاہ جی، خرم 86 بھائی، موٹو جانی بھائی لو you, عدیل خواجہ بھائی جان کہہ رہے ہیں السلام علیکم سر، احمد رحمانی جانی بھائی لو you, Tajinder سنگھ بھا جی کہندے ہاں جی، فازا وی جانی بھائی دبئی ایئرپورٹ، اچھا، ہاں کیسا بھیا؟ عبدالصمد بھائی جان، فیملی، احمد علی۔ اوئے، فیر اک جھٹکا لگ گیا تینوں۔ اقدس الیاس بھائی جان، thank you. Jahanzeb, Owais Warraich گیمنگ، او وڑیچ نہیں، اویس واریئر۔ یار، عثمان شانی بھائی، اس ٹائم یار ویسے ہی بس ذرا آج کل۔ چسکا ٹی وی، سو جاؤ جناب، میں سو جاں، تسیں مینوں ستا ہی سمجھو بھاویں، تسیں کر لو جو کم کرنا اپنا۔ ادیب علی بھا جی، بلال مرزا بھا جی، عاشر منیر، محمد بلال، حسن بھائی، اچھا جی، گلریز بھا جی، نومی کنگ بھا جی، ولید بھا جی، نظام ہستی، کی حال آ استاد جی؟ میں ودھیا بھا جی۔ مہر حسنین بھا جی، شازیہ مغل، سر جی آپ جب سو جاتے ہیں، سر جی آپ جب سو جاتے ہیں تب آپ لائیو آ جاتے ہیں۔ سر جی آپ جب نہیں، ہم جب۔ سر جی ہم جب سو جاتے ہیں تب آپ لائیو آ جاتے ہیں، انج کہنا سی۔ اچھا جی، اردو ہندی سٹوریز، جانی بھائی خیر ہے، آج کل رات کو نیند کیوں نہیں آتی؟ ہائے۔ او نیند نہ مجھ کو آئے، دل میرا گھبرائے، چپکے چپکے کوئی آ کے سویا پیار جگائے۔ سویا ہوا سنسار ہے، سویا ہوا سنسار، میں جاگوں یہاں، تو جاگے وہاں، اک دل میں درد جگائے۔ او نیند نہ مجھ کو آئے۔ کینیڈا آ جاؤ بھا جی۔ اوئے بھا جی، جانی بھائی، بہت سارا پیار تہاڈے لئی۔ السلام علیکم جانی بھائی، شیخ نبیل بھا جی۔ اچھا جی، اس توں بعد ملک ابوبکر فیصل آباد، جانی بھائی لو you, thank you بھا جی، لو you to بھا جی۔ اس توں بعد نوید، جانی بھائی بہت پیار آپ کے لیے، نوید آفیشل سر، thank you. آئے USA چلے جاؤ سجاد بھائی، چلے جاواں گے یار، ہن تسیں دھکے ہی مار رہے آ۔ استاد جی، فیصل فرام فیصل آباد، فیصل بھائی۔ نعمان راجہ، لو you جانی بھا جی، thank you بھا جی۔ اچھا، اس توں بعد آ مینوں استاد کل اک نے جاچ دسی، ہولی گانا پاؤ کوئی جن نہ چمبڑ جائے۔ ہولی گانا پاؤ نہیں، گاؤ، ہاں گاؤ۔ اچھا، جرمنی آ جاؤ استاد جی۔ میں کتھے کتھے آواں، کتھے کتھے آواں میں؟ سلام، میں رضا غازی آباد سے۔ ارے غازی آباد لاہور۔ لو فرام بشارت احمد فرینکفرٹ۔ روما، روما۔ اچھا جی، جواد افضل بھا جی، اویس شیخ بھا جی، جانی بھائی سارے گھر والوں کی طرف سے پیار۔ Thank you بھا جی، میرا سلام کہو ساریاں نوں۔ استاد بٹ ویڈیو ولاگ، رکشے پر کیا سلام گوجرہ توں۔ رکشہ بھر کے، رکشہ بھر کے سلام گوجرہ توں۔ Thank you بھا جی۔ اچھا جی، اب لگتا ہے بھابھی نے گھر سے نکال دی۔ اوئے۔ اکیلے ہیں، چلے آؤ، جہاں ہو کہاں آواز دیں تم کو، کہاں ہو اکیلے ہیں۔ اے جی گیمر حسن آئیڈیا، جانی بھائی، آپ ساری ٹیم کے ساتھ کب لائیو آ رہے ہیں؟ جب، بہت جلد۔ چلے آؤ جہاں ہو۔ جانی بھائی، لو you. Fahad عظمت، thank you بھا جی، لو you to اوئے جانی اوئے۔ فرحان علی، کوٹلہ گجرات، جانی بھا جی، لو you. دھیرے دھیرے میری زندگی میں آنا سناؤ۔ دھیرے دھیرے میری زندگی، دھیرے دھیرے سے میری زندگی میں آنا، دھیرے دھیرے سے دل کو چرانا، تم سے پیار ہمیں ہے کتنا جانے جاناں، تم سے مل کر تم کو ہے بتانا۔ عقبہ طاہر سر، مرضی ہے پھر نام نہیں۔ یار، میں 871 بندے ایس ٹائم دیکھ رہے نیں۔ کس طرح میں ناں لواں؟ دسو مینوں، کیہدا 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 ناں لواں؟ استاد جی، فرید بھائی کدھر نیں؟ اوہ گھر۔ تسیں ہماری جان ہو، ادیب علی۔ ارے thank you بھا جی۔ آئے، میری بیٹی کا نام لے لو، وہ کہہ رہی ہے، عدن نام ہے اس کا، وہ ویٹ کر رہی ہے۔ عدن بیٹا، ہائے، السلام علیکم، کیسا ہے میرا بچہ، ٹھیک ٹھاک ہو؟ اس وقت جاگ رہی ہو آپ؟ استاد جی بحرین آ جاؤ۔ لو، بحرین آ جاؤ، استاد جی امریکہ آ جاؤ، استاد جی کینیڈا آ جاؤ۔ دس یار، میں اخبار سٹدا واں؟ اچھا جی، آپ سارے تسیں باہر نکل گئے، اسیں وی اکیلے ہیں استاد جی۔ ہائے، سارا جٹ۔ اچھا جی، اللہ تہانوں کوئی سوہنا جیہا جیون ساتھی عطا کرے۔ جانی بھائی، کبھی آپ بلائیں، بہت ٹیلنٹ ہے۔ موزین، موزین۔ جانی بھائی، کبھی آپ بلائیں، بہت ٹیلنٹ ہے۔ اوئے، کیا ٹیلنٹ ہے؟ اپنے ٹیلنٹ کی ویڈیو بنا کے نا کوئی مجھے سینڈ کرے بھیا میرے جی میل پہ، ٹھیک ہے، سینڈ کرو۔ ٹھہر یار، مینوں ادھر کچھ لکھ ہی لین دیو ذرا، تھوڑا رونق چلدی رہے پچھے، نظام ہستی ذرا۔ کتے کو ماحول بن لئیے تھوڑا جیہا۔ ہولی ہولی ذرا، ہولی ہولی، آرام نال۔ میں کتے دوڑ نہیں چلا، آرام نال۔ ہاٹ ببل، ایہہ کیہڑا وا ذرا؟ کسٹمائز نظام دیکھیے ذرا۔ ہاٹ ببل کی اے بھا جی؟ ہاٹ ببل اک اوہ ہیگا ایہدا، ہاٹ ببل تے آ گیا۔ ایہہ ہاٹ ببل، ایہہ کی اے؟ ایہہ کی اے؟ ایہہ کی؟ ایہہ کی؟ ایہہ کی؟ ایہہ کی اے؟ ہاں ہاں، واہ واہ واہ، گڈ گڈ گڈ۔ ایہہ صحیح اے؟ نہیں؟ کیمرہ کیوں نہیں ادھر ادھر جا رہیا؟ جدھر میں جا رہیا، دیکھنا ذرا کیمرہ جاندا ہن۔ ایہہ ہن جائے گا، جدھر میں جاواں گا اودھر جائے گا۔ کیسا؟ تسیں وی لے لو استاد جی، آہ کیمرہ لائیو آؤن واسطے بہت اعلیٰ چیز آ۔ ایہہ نظام کرتا کہ نہیں؟ اوکے، ایہنوں نتھی کرائیے پہلے، ٹھہر جاؤ۔ سویا ہوا سنسار ہے، کون آیا میرے من کے دوارے۔ پائل کی میوزک کلاسک، آہ دیکھدے آں میوزک کلاسیکل کی اے۔ جھنکار لیے کون آیا میرے۔ میں کتھے گیا؟ لو، میں کتھے آں؟ اچھا، میں ادھر تے نہیں کتے، ادھر تے نہیں آؤنا میں کتے۔ اوہو، من کے دوارے۔ کوئی ہوتا جس کو اپنا ہم اپنا کہہ لیتے یارو، پاس نہیں تو دور ہی ہوتا، لیکن کوئی میرا اپنا۔ لے، میں کیوں نہیں آ رہیا یار؟ آنکھوں میں نیند نہ ہوتی، آنسو ہی تیرتے رہتے، خوابوں میں جاگے ہم رات بھر۔ کوئی تو غم اپنا تھا، کوئی تو ساتھی ہوتا، کوئی ہوتا جس کو اپنا ہم اپنا کہہ لیتے یارو، پاس نہیں تو دور ہی ہوتا، لیکن کوئی میرا اپنا۔ اوئے جیہڑے لمے میسج میں کداں پڑھنے جانو؟ کیسے پڑھوں گا میں؟ کیسے کٹے گی زندگی تیرے بغیر، تیرے بغیر۔ پاؤں گا ہر شے میں کمی تیرے بغیر، تیرے بغیر کیسے کٹے گی زندگی تیرے بغیر، تیرے بغیر۔ لے وی استاد۔ چاند گھٹا میں چھپ گیا، سارا جہاں۔ لو بھئی استاد جی۔ یار، وڈے کداں ہونے؟ فونٹ کداں وڈے ہو سکدے نیں؟ لو۔ Send a message every 30 second. کی مطلب؟ افضل بھا جی کہہ رہے نیں، افضل ہوندا اے وڈا، لکھ لعنت استاد جی تہاڈے تے۔ بھائی جان، ایہدا ہن بدلہ تے بندا نا۔ استاد جی، رہن دئیے؟ چلو رہن دیو۔ اچھا، پوری پلاننگ دے نال۔ گڈ۔ جانی بھائی، واہ کیا بات ہے جی، thank you. استاد جی، اک منٹ۔ آ لو، ایہنوں وی کر دئیے۔ کمنٹس ریڈ کرو، علی بٹ۔ استاد جی، بٹ تے بٹی دی آواز وچ استاد جی گانا سنا دیو، کھلونا جان کر۔ اچھا بھا جی۔ جانی بھائی، USA کب آ رہے ہیں؟ بھائی نا بس میں نا ہنے نکلن لگا، بس آہ براڈ بند کر کے نا تے میں نکل آؤنا۔ جانی اوئے، لو you اوئے۔ او قاتل، قاتل سی تیری بولی۔ بھائی جان بابر ملک صاحب، ماشاءاللہ۔ او یار، بابر ملک صاحب نوں دسنا ذرا یار، جواب دینا۔ بابر ملک صاحب بار بار کہہ رہے نیں کہ استاد جی لعنت تہاڈے تے۔ تے ذرا باقی جیہڑے میرے سارے بھرا نیں نا، ذرا یار ایہناں نوں تھوڑا جواب ہی دے دیو تسیں یار۔ ہیں؟ جواب دے دیا کرو یار ایہو جیہے بندے نوں۔ جانی بھا جی، چلدی بس چ کرایہ لیا ہوندا؟ چلدی بس چ کرایہ لیا ہوندا مطلب؟ او یار، آ لے پھڑ بابر ملک، چنگا رہیا، ہن کی فائدہ لبھا یار۔ عاصم سجاد، بابر ملک تیرے تے لعنت 2 لکھ۔ لے یار، ہن میں تینوں کجھ نہیں کہیا، میں صرف پڑھ رہیا۔ لکھ دی لعنت بابر تے، آ لے پھڑ۔ ٹھیک آ، ہن کدھر جائیں گا ہن؟ استاد جی لو you. اوئے thank you, thank you بھا جی۔ ہائے ہائے ہائے۔ آ لے، اقبال سنگھ بھاٹیا بھا جی نے وی کہہ تا، بابر بھائی تیرے تے لکھ دی لعنت، اقبال سنگھ فرام چندی گڑھ، انڈیا۔ چل لے دس یار۔ ہائے۔ حافظ کرامت شہباز، استاد جی فارغ کراؤ ایہناں نوں، نہ ریڈ کریا کرو۔ اچھا جی، کرا تا فارغ، آ لے پھڑو۔ یہ تیری آنکھیں جھکی جھکی۔ بابر ملک اور افضل دوناں تے بے شمار لعنت۔ او آہو یار، ایتھے نہیں آؤندی یار۔ اشپریت بھا جی، یہاں پہ نہیں آتی بھا جی۔ ایہہ مسئلہ بھا جی۔ ہائے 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 ہائے۔ استاد جی، باہر نام لا لو۔ الے، ALLEY T2 brand and love you so much. Screen recording. اچھا، واہ۔ ہائے۔ چلو چلو، بس کرو یار، بس کرو، کوئی گل نہیں۔ کی کہہ رہیا بھا جی؟ ننجا ملنگی، بندے دی قسمت چنگی ہووے تے انڈیا توں وی لعنتاں پے جاندیاں نیں۔ ایہہ کرم دی گل آ بھا جی بس۔ جیسی کرنی ویسیاں ہی پواؤنیاں۔ اچھا چلو کوئی گل نہیں، خیر۔ آرزو، اوئے جانی، ہاں اوئے، میرا تے نام بھی اوپر گزر جاتا ہے۔ لو جی استاد جی، لاڈلا جانی لگدا، کڈا معصوم وچارا۔ کہندا، میرا تو نام بھی اوپر گزر جاتا ہے۔ زی فلک استاد اوئے، لو you all ان۔ اک جانی بھا جی سانگ سنا دیو، تہاڈا پہلی واری بریک اپ ہویا ای تاں تسیں سنایا اے۔ ہائے۔ ہائے ہائے ہائے۔ سلمان طارق کار کلب، استاد جی تہاڈے نال گل وی کرنی تے ملنا وی آ استاد جی۔ اوئے چکرے جاؤں۔ اچھا جی۔ اوکے بھا جی، اوکے بھا جی، اوکے بھا جی۔ آ لو بھا جی، نتھی۔ اینی گل سی۔ جانی بھا جی، طلحہ نصیر، کیا ہوا ہے؟ میں تو ابھی آیا ہوں۔ طلحہ ناصر، جانی بھا جی کی چمی۔ کچھ نہیں بھا جی ہویا، بس اوہ ہوندے نیں نا، ڈیوٹی تے ہوندے کچھ بندے، ذہن بنا کے آپس چ فون کر کے تے ڈیوٹی تے ہوندے نیں۔ اوہ کہندے نیں نا، کمنٹس نسلوں کا پتہ دیتے ہیں۔ مہمانی سلامت۔ نہامیہ سلامت بھا جی، اوہ ایڈا وڈا لو you. Zero YT، جانی بھائی، دنیا لکھ نوں یورپ دی، دنیا دکھی۔ جانی بھائی، ڈونکی لا لو یورپ۔ اوہ میرے گھر دی ڈونکی سڑی اے، میرے کول نہیں نویں لوائی جاندی، میں کتھے ڈونکی؟ اللہ پاک مزید کامیابی دیوے۔ Thank you بھا جی۔ حمزہ حفیظ، اگر آپ نا جواب نہ دیا تو میں ناراض ہو جاؤں گا۔ کاہدا جواب دے داں جانی بھائی؟ شکیل راجہ صاحب کوئی پرو، ہاں میں کردا واں۔ بزی بڑے۔ جانی، آپ اس وقت لائیو شو کیوں کر رہے ہیں؟ ہاں، یہ اچھی بات ہے یار، میں آپ کو بتاتا ہوں کیوں کر رہا ہوں۔ میں نا ادھر اکیلا بیٹھا ایویں یوٹیوب دیکھتا رہتا ہوں، یہ وہ فلانگ۔ میں نے کہا چلو کوئی بات نہیں، آدھا پونا گھنٹہ، 21 منٹ ہو گئے ہیں، آدھا گھنٹہ، 8-9 منٹ اور باتیں کرتے ہیں۔ تے او بھا نام لے لا اج میرا، ایہہ کی کیتا اے اج؟ زی فلک۔ یار، کداں کہندے، قسمے یار، کڈے یار ایہہ میرے شوخے نیں سارے۔ سہانی چاندنی راتیں آئے۔ اوئے ہوئے ہوئے۔ پہلی واری وی تہاڈی آواز چ۔ سہانی چاندنی راتیں ہمیں سونے نہیں دیتیں، تمہارے پیار کی باتیں ہمیں سونے نہیں دیتیں، سہانی چاندنی راتیں۔ لاہوری کنگ YT، ہمیں سونے نہیں دیتیں۔ یار، میں رضا آباد سے ہوں۔ کاشانی لائیو، کاشانی لائیو۔ رضا آباد سے کہاں سے؟ کنے نمبر گلی چ، کنے نمبر بازار چ؟ چونڈی کنے وڈی، دھپا کنے ماریا؟ سوہا کی دنیا، سر میں بھی آئی ہوں، میرا نام نہیں لیا آپ نے، عباس کو سلام دینا۔ میں دے تا سی سلام۔ کہیں ایسا نہ ہو لگ جائے دل میں آگ پانی سے، بدل لیں راستہ اپنا گھٹائے مہربانی سے، کہ یادوں کی وہ برساتیں ہمیں سونے نہیں دیتیں، تمہارے پیار کی باتیں ہمیں سونے۔ استاد جی، میرا بیٹا آپ کو سلام بول رہا ہے، جواد افضل۔ بھا جی، thank you بیٹا جی، شکریہ۔ الٰہی آباد فرید کے پاس۔ ہاں، الٰہی آباد فرید کے پاس۔ اچھا، گڈ، گڈ، گڈ۔ ظہیر، جانی بھا جی، آپ کے آفس کا فرائیڈے آتا ہوں، اجازت دے دو، ملوں بیل دے کے آفس کی۔ نہ، نہ، سوچیں وی نہ۔ میں اک شکرا یار بنایا، گیٹ تے بہایا ہوندا۔ ہائے یار، وچوں نا سکپ ہو جاندے آ کنے ای۔ اوہ بھائی آ گیا اوہی۔ اوئے جانی بھائی، عمرے پہ آؤ، میں ٹکٹ بھیجتا ہوں۔ نہیں یار، عمرے تے بندہ پلیوں آ جائے یار۔ اوئے حنان لطیف، او بھائی جانی اوئے۔ استاد جی، میں یوٹیوب تے پہلا کمنٹ کر رہیا، اوہ وی تہاڈا شو سنن، لو you all. بئی نال ٹرک روکیا ہوندا، بیلچے نال ٹرک روکیا ہوندا۔ اچھا، گرپریت ایس سندھو۔ لے بیلچے نال ٹرک روکیا ہوندا۔ اوئے، بریک مار کے چھک روکی ہوندی۔ جانی بھا جی، عمرے پہ آؤ، میں ٹکٹ بھیجتا۔ Thank you یار بھا جی۔ جنی واری توں کہہ رہیا، اینی واری توں بھیج وی دینی سی۔ استاد جی، طبیعت کیسی ہے ہن؟ مونگ پھلی کھا کے مرنڈا پی لئی۔ اوئے آہو، قسمے یار، اج میرا فیر بڑا دل کر رہیا پیا سی۔ منگاواں میں ایس ٹائم ذرا، کتھوں لبھے گی مونگ پھلی؟ کی ٹائم کی ہو گیا؟ نہیں، ہن نہیں، 2:45 ہو گئے بھراوا۔ اویس وارئیر گیمنگ، جانی بھائی۔ ہاں جی بھا جی۔ ذاکر شیخ، جانی بھائی، کالو کو سلام دینا۔ جی بھا جی۔ گرشیر سنگھ رندھاوا، گانا ویرے، آنسو بھری ہیں یہ جیون کی راہیں۔ کوئی ان سے کہہ دے ہمیں بھول جائیں، آنسو بھری ہیں یہ جیون کی راہیں، کوئی ان سے کہہ دے ہمیں بھول جائیں، آنسو بھری ہیں۔ ہائے، کریئیٹو کنٹینٹ بھائی، جانی بھائی، لو you, music industry بھائی، نام لے لے۔ لے لیا بھیا، بھیا نام لے لیا۔ اچھا جی بھا جی، رمیز راجہ بھا جی، عباس کا نمبر مل جائے گا؟ ہاں جی بھا جی، مل جائے گا۔ آل ان ایک، جانی بھا جی، love you from Finland۔ سمید، جانی بہار کا تھپڑ ہوندا اے۔ جانی استاد، جاندی بہار دا تھپڑ ہوندا اے۔ اچھا یار، لے آہ کیہڑی جگت ای؟ اچھا، اوہ کڈا لما ناں ای، سیون سٹار بیڈمنٹن کلب، جلو موڑ، لاہور۔ یاسر فرام جلو موڑ، لاہور۔ ایہہ سارا I D دا ناں سی۔ حنان لطیف، جانی بھائی، پروگرام رکھو کوئی، سارے بھرا ملن۔ ہاں، میں رکھدا یار۔ زی فلک، زی فلک کہندا، ماما ایہہ اج دو واری میرا کمنٹ پڑھ لیا اے، خیر آ؟ لگدا نیند وچ او۔ ہاں یار ویرے، نیند چ بھراوا، نیند چ پڑھی جا رہیا، سمجھ کچھ نہیں آؤندی۔ سعد حماد، بھا جی میرا نام لے لو، نہیں تے میں آ کے قتل کر آیا۔ سعد حمید، سعد حمید، سعد حمید زندہ باد، سعد حمید زندہ باد۔ استاد جی، شرٹ دے بٹن نال کال چکی ہوندی، بٹن دب کے۔ یار، او یار، اپنا شوق۔ اوئے جانی، جانی اوئے، یس بھا جی اوئے۔ اچھا جی، جگو، جگو پندھار۔ بھا جی، تسی میرے سفنے چ آئے سی، میں ماں دی قسمیں، لو you so مچ۔ اوئے شکرے۔ کیسے ملے گا نمبر عباس کا؟ ایسے مل جائے گا آپ کو بھائی جان۔ جانی بھا جی، میرا کمنٹ آپ کے پاس آ رہے ہیں یا نہیں آ رہے ہیں؟ فرحان بٹ ویرے، لو you from Dubai. اوئے استاد جی اوئے، امش مہر۔ اچھا جی، ایم کے ایکسٹرا، پڑھ لو یارا کمنٹ میرا وی۔ یار میں پڑھ تے رہیا یار۔ ولاگ، استاد جی میں لا رہا ہوں آپ کے لیے مونگ پھلی اور بھی حکم۔ آ لے، لے قسمیں 200-300 روپے دی لے آ اکٹھی۔ استاد جی، ساڈے نام وی لے لو، مہربانی تہاڈی، مرید آں اسیں۔ اوئے شکرے جاواں اوئے، مرید نہیں، ویر او تسیں۔ ارسلان ایوب، واسو بئی۔ اوئے واہ، اج تے کنے 2343 ویوز ہو گئے نیں۔ ہاں، ٹھیک آ۔ استاد جی، کل بھی نام نہیں لیا، اج ہی لے لیو۔ بٹ جی، احتشام بٹ میرا ویر قاتل۔ جانی بھا جی، فیصل رامے ورگا نہیں لبھنا تہانوں۔ صحیح گل آ یار، کسے سارے ہی یار ہیرے نیں قسمیں، سارے ہی شہزادے نیں۔ عثمان جی، سلام استاد جی، مینوں اسامہ ستیانہ سے۔ اچھا اسامہ جی، اچھا جی، ہن میں جیہدا پہلے ناں نہیں لیا، پاک ویکسینیشن شاہو، جانی the great, very very good, thank you بھا جی۔ وقار، جانی بھائی اوئے نام لے لو۔ وقار، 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 وقار۔ ایم عثمان جمیل، میرا نام تو لے لیں۔ شہر چ لگدا اے استاد میں نظر نہیں آ رہیا۔ شہری چودھری آ رہیا۔ وہاب عالم، استاد جی ایتھے سناؤ سانگ، ایتھے سکپ نہیں ہوندا، love you and your whole team۔ ہاں، ایتھے وی یار بھراوا استاد جی اپنے پروگرام کیوں منسوخ کر۔ سراج جی آپ نے اپنا، یار میں سیم سادی میں تہانوں دساں گا یار فیر۔ سدرہ، السلام علیکم بھائی۔ وعلیکم السلام سدرہ بہنا، کیسی ہو آپ میم؟ عثمان جمیل سلام۔ بلینڈ ان، آپ نے میری ماما کو میڈیسن لے کر دینی تھی، آپ اللہ اس کا اجر دیں۔ میری ماما کو میڈیسن لے کر دیں تھی، آپ اللہ اس کا اجر دے۔ آپ نے میری ماما کو میڈیسن لے کر دی تھی، آپ، مینوں نہیں یاد پایا، نہ میں لے کے دتی کسے نوں۔ بگ فین استاد جی، لو فرام جاپان۔ استاد جی، جاپان آ جاؤ۔ استاد جی اوئے لو you اوئے، سیالکوٹ آ۔ اچھا استاد جی، ایتھے سناؤ سانگ۔ اوئے، ایہہ میں بار بار کیوں پڑھی جا رہیا؟ سمجھ نہیں آ رہی مینوں۔ ایہہ کی رولا کی اے؟ کی رولا اے؟ سبحان بٹ، استاد اگنور کرنے چھٹ چ ملنگی آیا۔ ہیں؟ استاد اگنور کریا چیٹ چ ملنگی آیا۔ ہیں؟ استاد اگنور کریا، کی مطلب؟ مینوں سمجھ نہیں آئی۔ استاد جی اوئے، لو you اوئے۔ کامران بھائی، جانی بھا جی، سجے گوڈے ارگا منہ اے تہاڈا۔ آہا، ایہہ توں جگت صرف نا اک گوڈ سجا کر کے توں اچھی کر لئی اے۔ پتوکی دا کی سین آ؟ آؤ کدی خوشبو لگا کے۔ آیا میں، تن چار واری پتوکی آیا۔ لو you جانی جی، ایمان آفیشل، لو you جانی جی۔ Thank you جی ایمان جی۔ پتوکی ویرے میں آیا سی، پتوکی اسیں نا، اوہ میں کسے دور چ نا آہ ہار مسہری پھلاں دا، گڈیاں سجاؤن دا میں کم کردا سی۔ تے اودوں اسیں نا پتوکی چ صبح صبح 4:30 وجے نھیرے نھیرے ہوندے آ نا، تے اسیں اوہ پھل لین جائیدے سی۔ او بھائی اوئے، میرا وی کمنٹ پڑھ لا۔ آ لے پڑھ لیا حمزہ چیمہ، پڑھ لیا۔ اچھا جی، سردار ڈوگر، استاد جی میرا نام نہیں لینا، میں سو جاواں۔ سردار احسان ڈوگر، سردار احسان ڈوگر، چلو سو جاؤ ہن، سو جاؤ ہن، سو جاؤ۔ میوزک انڈسٹری بھا جی۔ اچھا جی، انا مجنون الحسن، انا مجنون، یعنی میں مجنون الحسن ہاں۔ استاد جی، جپھی لانی اے تہاڈے نال۔ آ سینے نال لگ جا ٹھا کر کے۔ محمد عامر آفیشل، سر جی گلابی آنکھیں سنا دو پلیز، پلیز لاسٹ۔ میں کل وی سنایا سی۔ استاد جی سرگودھا کی کوئی بات بنائیں۔ بھراوا میں کدی گیا ہی نہیں بلال بھائی، آواں گا ضرور انشاءاللہ۔ جانی بھائی آپ کی طبیعت کیسی ہے؟ اور جو شہد والا کام بند کر دیا؟ اور جو شہد والا کام بند؟ نہیں بھائی، وہ چل رہا ہے، شہد والا کام چل رہا ہے۔ استاد جی، I am photographer، موقع ملے تو آپ کے شوٹ کرنے کے لیے خوشی ہے۔ ضرور بھا جی، میں تہاڈی سٹریم وڈے جاگ رہے ہاں۔ استاد جی گلابی آنکھیں سنا دے، عاصم۔ اچھا یار، آہ ہن تسیں دیکھو نا میں کی کراں، میں کداں ایہدا مطلب، میں اگر ایہہ سوچاں کہ یار باقی پتہ نہیں کیہڑے کیہڑے نہیں گانا سننا چاہ رہے یا گلابی آنکھیں اینی واری سنایا، ایہنوں میں کداں اگنور کراں؟ مطلب اوہ بندہ بار بار کہہ رہیا، "استاد جی میں تہاڈی وجہ توں جاگ رہیا، سنا دیو۔" تے یار ایداں ایداں ہو جاندا وا۔ تے ہن مینوں ایہنوں سنا لین دیو، میں ایہنوں سوا لواں۔ میں امی آں ساریاں دی۔ گانے سنی جاؤ تے سوئی جاؤ۔ لے دس، میرا نام لے دو ورنہ اپنا ہتھ کٹ لینا۔ نا لے تا، لے دس، لے۔ اچھا، کہندا نام لے دو تے ناں کی آ؟ لے دس، لو۔ او دل میں میرے خواب تیرے تصویریں جیسے ہوں دیوار پہ، تجھ پہ فدا میں کیوں ہوا، آتا ہے غصہ مجھے پیار پہ۔ میں لٹ گیا مان کے دل کا کہا، میں کہیں کا نہ رہا، کیا کہوں میں دلربا۔ برا یہ جادو تیری آنکھوں کا، یہ میرا قاتل ہو گیا۔ گلابی آنکھیں جو تیری دیکھیں، شرابی یہ دل ہو گیا۔ میاں صاحب، واہ جی واہ۔ میاں صاحب کہہ رہے نیں، میاں صاحب کتھے گئے؟ واہ جی واہ جی، فیر لائیو۔ دانیال اقبال بھا جی، لو you استاد جی، thank you Daniyal بھائی۔ رانا کی، لو you. میاں عابد جانی بھائی، دعا عمر، ویلکم جی۔ ابرار علی جانی صاحب، love you, thank you, love you to بھا جی۔ ثاقب اختر، سوہنیا جی تیرے نال، سوہنیا جی تیرے نال۔ ارے ثاقب بھا جی، thank you. Jaskaran Manmohan Singh, منموہن سنگھ، منموہن من میں ہو تم ہی، مورے انگ انگ تم ہی سمائے، جانوں یا جانوں نہ ہو تم ہی، منموہن من میں۔ آرزو، یہ آرزو تیری آرزو لے کوچے سے ہم نکلے بڑے بے آبرو۔ مسٹر ABC، بلے بلے سارے گانے والیاں دی ولے۔ اچھا جی، سپورٹ گلوری بھا جی کہہ رہے، نیند تے آ سنا دو، نہیں تے میں چلاں۔ نیند نہ آئے، سنا تے دتا، نیند نہ آئے بھا جی۔ اچھا جی، احسن علی بھا جی، کریئیٹو کنگ آفرین، نام لے لو۔ افن، کریئیٹو کمنٹ، افان نام لے لو۔ وسو بی پنجابی ریپر، اوئے چپ کر کے پورا پروگرام کیتا ہوندا ای۔ اوئے آہو، اسیں کیتا سی، یاد کر، چپ کر کے پورا پروگرام کیتا ہوندا ای۔ اوئے گونگے نوں ترلے کر کر کے نا، بہتے پیسے دے کے، سفارشاں پا کے، منا کے لیاندا ہوندا سی کہ توں کمنٹری کرنی اے۔ عدیل خان، لو you بھا جی۔ سر جی، سلطانہ ڈوگر کا انٹرویو کریں پلیز۔ ہیں؟ السلام علیکم استاد جی، اک شو فیصل رامے کی بلی پر پارٹ 3۔ اوئے، اوہ تینوں ہالے وی یاد آ۔ جانی بھائی، USA سے آپ کو آلو گوشت کی صلح مار رہا ہوں، آپ نہیں قبول کر رہے۔ بھائی، میں اینی لاگے آلو گوشت میرے لاگے ہووے تے میں کھاواں نہ، کیسا میں بدقسمت آں۔ قسمے بئی۔ میں تے ڈردا قسمے ہتھ انج نہیں کرن ڈیا کہ میرا انج نہ بہتا ہتھ میں باہر نہیں کڈھن ڈیا کہ میرا ہتھ لگ نہ جائے کتے آلو گوشت نوں۔ شوخیا۔ تہاڈی سٹرگل نوں سلام۔ اک بندہ اینا کم کر کے اتوں آیا ہے یار، دلوں لو you, تسیں ساڈے ملک دی پہچان ہو۔ معاذ احمد بھا جی، thank you یار بھا جی، thank you بھا جی، جے تسیں کہندے تاں من لینے آں۔ کہندا، اوئے بھولے، توں تاں 120 ڈاکو وی مارے آ۔ پولیس والا ہوندا نا بھولا، تے اوہدا افسر کہندا، اوئے توں تاں 120 ڈاکو وی مارے آ۔ اوہدی جیہڑی نا اوہ پڑھدیاں ہویاں ہسٹری اوہدی، کہندا، بھا جی، ایہدے وچ لکھیا؟ کہندا، ہاں، وچ لکھیا توں 140 ڈاکو مارے۔ کہندا، اچھا جی، جے ایہدے وچ لکھیا فیر میں مارے ہونے۔ اچھا جی، مینوں تو پلیز۔ جگو پندھار، بھا جی، میں UK توں تہاڈے پیسے کما کے تہانوں ملن آؤں پاکستان۔ پیسے کما کے تہانوں ملن آؤں پاکستان۔ ضرور آ، تینوں رب بہت دوے بھائی۔ احمد حسن، استاد جی، آپ کو سٹور سے کافی دفعہ چیزاں منگوائی ہیں، بہت اچھی ہیں آپ کی سٹور سے کافی دفعہ۔ Thank you Ahmad حسن بھا جی۔ اچھا جی، راہل DEV، جانی بھا جی، پلیز اک سانگ، اے میرا دل کہیں اور چل، اے میرے دل کہیں اور چل، غم کی دنیا سے دل بھر گیا، ڈھونڈ لے اب کوئی گھر نیا، اے میرے دل کہیں اور چل۔ چل جہاں غم کے مارے نہ ہوں، جھوٹی آشا کے تارے نہ ہوں، چل جہاں غم کے مارے نہ ہوں، جھوٹی آشا کے تارے نہ ہوں، جھوٹی آشا کے تارے نہ ہوں۔ ان بہاروں سے کیا فائدہ، جس میں دل کا نگر جل گیا، زخم پھر سے ہرا ہو گیا، اے میرے دل کہیں اور چل۔ اوکے جی۔ اوکے جی، اوکے جی، اوکے جی بھا جی، سوری بھا جی، thank you. ہائے ہائے یار، کی کی تسیں قسمے گانے کتھے کتھے تسیں سنے نیں۔ ہیں اوئے، کتھے کتھے تسیں سندے او گانے۔ پاپا جی، تہاڈا اپنا روہت۔ شعیب خواجہ، استاد جی میں آپ کا بہت بڑا فین ہوں، لو فرام آسٹریلیا۔ ارے سر جی، thank you. اچھا جی، ذیشان اصغر، جانی بھائی، لاہوری کنگ، استاد جی رس کھا کے بڑک ماری ہوندی۔ اوئے، آہو۔ ادھی چمچی ددھ دی پی کے دشمن نوں دھمکی لا تی ہوندی۔ استاد جی جاز کیش سینڈ کرو۔ کیوں؟ وجہ؟ یا توں منگن دے چکر چ رہنا؟ جانی بھائی میوزک کا بھی شو کیا کریں۔ اچھا جی۔ جانی بھائی، میرا نام عاطف علی ہے اور میں آپ کا چھوٹا سا فین ہوں اور میں سنگر بھی ہوں، ماشاءاللہ گانا بھی گا لیتا ہوں اور میں آپ کو سانگ سنانا چاہتا ہوں۔ تے سنا کے مینوں بھیجو نا ای میل تے میری تے۔ اوہ جیہڑے mrsajjadjani@gmail.com، مسٹر سجاد جانی۔ اچھا، ہیوی لائٹ، اپنا سنا دیں، چھپ گئے تارے نظارے ہوئے، کیا بات ہو گئی۔ کل نہیں آنا مجھے نہ بلانا، کہ مارے گا طعنہ زمانہ، تیرے ہونٹوں پہ رات یہ بہانہ تھا، گوری تجھ کو تو آج نہیں آنا تھا۔ تو چلی آئی دہائی، اوئے کیا بات ہو گئی۔ تو چلی آئی دہائی، اوئے کیا بات ہو گئی۔ میں نے چھوڑا زمانہ، تیرے ساتھ ہو گئی۔ احمد حسن، جانی بھائی مذاق رات میں آپ کا شو کب آ رہا ہے؟ بھائی جان سنا تو تھا کہ جلدی آ جائے گا 4-5 دنوں میں، بس ابھی میرا خیال آنے والا ہی ہوگا۔ جانی بھائی آج میں السلام علیکم، پھر آ گیا نمرہ وقار، آپ تنگ کرنے۔ ارے سر نہیں، تنگ کیوں کرنا ہے آپ نے؟ تنگ کرن والے ہے نیں، اوہ اپنی ڈیوٹی کر رہے نیں، تسیں ایزی ہوو۔ اچھا جی۔ جانی بھائی، ٹیپو بھائی کے پاس کب جانا؟ میں جلدی چلے جانا، بلکہ میں چلے ہی جانا۔ صحیح کہہ رہیا۔ جانی بھائی، لو you ہو گیا استاد جی۔ استاد نصرت کی بھی غزل یا قوالی سنا دیں اپنی یا فرید کی، لے، اپنی یا فرید کی آواز میں، دس۔ اچھا جی، اچھا جی، اچھا جی۔ اوہ یار، 43 منٹ ہو گئے یار۔ پردیسی، السلام علیکم جانی بھائی۔ جانی بھائی، سو مچ thank you. ارے بھائی جان، لو you بھائی جان، خوش رہیں آپ۔ اویس رؤف، آپ کی رات یہ کیسی رات؟ آج کی رات یہ کیسی رات کہ ہم کو نیند نہیں آتی، میری جاں آؤ بیٹھو پاس کہ ہم کو نیند نہیں آتی آج کی رات۔ ہاں جی، ایم اسلم، استاد جی، کیمرہ اتے لگا وا آٹو موڈ تے ایہہ۔ جانی بھائی، big fan, love you, your show, I the talent you have, watching every day from UK, Delhi. Thank you جی۔ اچھا جی، ایم اسلم، استاد جی، میں میاں چنوں آئے سی تسیں ساڈے کالج، میں بیمار ہو گیا، مل نہیں سے۔ اوئے، کوئی گل نہیں، فیر آ جاں گے۔ اچھا، جانے سے پہلے ایک بار نیند آ جائے سنا دو۔ جانے سے پہلے ایک بار نیند نہ آئے سنا دو۔ نہیں تے مینوں نیند نہیں آنی۔ کیہڑا نیند نہ آئے؟ نیند نہ آئے تے کنے ہی نیں۔ مجھے نیند نہ آئے، اوہ وی آ۔ فیر نیند نہ مجھ کو آئے، اوہ وی آ۔ ایہہ ہن جیہڑا نا، ایہہ ہن جیہڑا وچ ہونا نا، جو ہویا نا، تے ایہنے کہنا، ہاں ہاں، آہی، آہی، آہی۔ ہائے ہائے۔ ارے انیل شرما، واٹس ایپ میسج دیکھے نہیں، ایتھے تے پورا مجمع لگا تہاڈے پریمیاں دا۔ ارے بھا جی، انیل بھا جی، کی حال چال آ؟ بھا جی، میں ہنے کردا تہانوں، میں تہانوں میسج کردا۔ ایزی SB 9 ماترے میں گانا سنا دیں۔ ہیں؟ 9 ماترے میں سنا دوں؟ ساری ساری رات تیری یاد ستاوے، روندے میرے نین، کوئی پیار نہ پاوے، دل دے کے پچھتاونی آں میں، دل دے کے۔ شیخ صاحب، جانی بھائی اکیلے ہیں رفیع صاحب کا سنا دیں۔ میں اگے سنایا تے ہے جانو۔ جانی بھائی، مظفر حسین کو آئی لو you بول دیں۔ آئی لو you Muzaffar حسین بھا جی، بھا جی، بھا جی۔ جانی بھائی، نعمان جی بھائی، نعمان نذیر، مجھے نیند نہ آئے، مجھے چین نہ آئے۔ حالت کیا ہے، کیسے تجھے بتاؤں میں، کروٹ بدل بدل کے رات بتاؤں میں۔ پوچھو ذرا پوچھو کیا درد ہے، درد بڑا بے درد ہے۔ پوچھو ذرا پوچھو کیا درد ہے، درد بڑا بے درد ہے۔ کبھی مجھ کو ہنسائے، کبھی مجھ کو رلائے، کوئی جائے ذرا ڈھونڈ کے لائے۔ نہ جانے کہاں دل کھو گیا، نہ جانے کہاں دل کھو گیا، نہ جانے کہاں دل کھو گیا، نہ جانے کہاں دل کھو گیا۔ سید علی، گڈ مو ایٹ، لو you جانی بھائی۔ گڈ نائٹ، گڈ نائٹ یار، thank you, N8۔ Okay, کریم نذیر، استاد جی تھوڑا مسکرا وی دیو، کی مور دے پنجرے ور۔ اچھا، ایہہ منہ میرا صحیح مسکراؤن والا ای سی۔ ایہنے جگت مارن واسطے پہلے ایہہ چار لفظ ایکسٹرا لکھ لئے نیں، استاد جی تھوڑا مسکرا وی دیو، کیونکہ ایہنے اگے جگت اوداں دی مارنی سی، پچھے جھوٹ لکھ لیا اوہنے۔ استاد جی تھوڑا مسکرا وی دیو، کی مور دے پنجے ورگا منہ بنایا۔ ایہنے مور دا پنجے دا منہ کہنا سی، اوہدی وجہ توں اوہنے پچھے ایویں جھوٹ ای کہہ تا، تھوڑا مسکرا وی دیو، حالانکہ میں مسکرا ای رہیا۔ کریم نیازی، اوئے اوئے، ہیلی کاپٹر دی ہینڈ بریک ہوندی اوئے۔ اوئے، واکر دا تیسرا گیئر ہوندا ای۔ اوئے، جنم پرچی نال سیویاں کھادیاں ہوندیاں ای۔ استاد جی، ظفر احسان صاحب کتاب، اچھا جی۔ اوئے، کلچ چھڈ کے کاروبار توریا ہوندا ای اوئے۔ رحیم چوہان آفیشل، جانی بھائی، میں آپ کے ہر جگہ جانے والے کو جانتا ہوں، بس ایک آپ سے ملاقات نہیں ہوئی ابھی۔ سنی جمی بھائی طبلہ نواز، ہاں ہاں، انہوں نے آپ سے، سمی بھائی کو کیا ہوا؟ سمجھ نہیں آئی یار، اوپر ای لنگھ جاندے میسج۔ انہوں نے کچھ کہہ، جرمنی والوں کے لیے کچھ کہتا۔ جرمنی تے میرا یار رہندا، یار اک، بلکہ تسی سارے ای یار ہو جرمنی تے۔ کیا بات ہے۔ استاد جی غصہ نہ کریں نوں، او بنے، او اسامہ دفع ہو جائے تو جانی۔ ہائے ہائے۔ طبلے جو نے، انہوں نے آپ سے ملاقات کی، کہاں ہیں وہ؟ میرے بڑے بھائی جیسے ہیں، بگ فین آف you. یار میں آواں گا سنی بھائی نوں ملن، بڑی دیر ہو گئی ملاقات نہیں ہوئی، فیر انشاءاللہ ملاقات ہوگی۔ لائف فیکٹ، نام لے لو پلیز، سارے شو دیکھتی ہوں میں۔ لائف فیکٹ، ارے جی لائف فیکٹ، میری سامنے نام ہی اب آیا آپ کا۔ پردیسی لڑکا۔ اچھا، پردیسی لڑکا، آہ ویکھیا یار، اک دم اوپر نکل جاندا۔ سکندر چوہدری، ہائے جی بھائی جان۔ وقاص جاوید، اوئے بریک مار کے ساہ روکے ہوندے۔ ہاں، ہو گیا نا، فارمیٹ آ مل گیا نا تہانوں، ہن شروع ہو گیا اودھر۔ تن جگتاں تن میرے کول لے کے، فارمیٹ چوری کر کے، اگوں اوہدے نال دیاں بنا بنا کے مینوں ماری جاندے۔ ہائے سیم ساڈی، استاد جانی سو جا ہن، سانوں وی سون دے۔ نا، نہ میں سونا، نہ میں سون دینا۔ جہاں اسٹیج ڈرامہ دیکھتے ہیں لیکن وہ ولگر ہو گیا ہے، لیکن آپ کی وجہ سے صاف ستھری کامیڈی دیکھنے کو۔ ایڈا وی نہیں میں صاف ستھرا، تھوڑا غور کریا کرو۔ محمد دانش، جانی بھائی کون بنے گا کروڑ پتی؟ یار کون بنے گا کروڑ پتی میں کرنا اے، میں اوہدا سیٹ اپ سوٹ اپ سارا تیار کر لیا، انشاءاللہ میں شروع کر دینا ہن بڑے اچھے طریقے دے نال۔ اچھا جی، لاہور سے بہت سارا پیار، دل سے آداب استاد جی۔ ارے thank you. مومنہ حیا، میمونہ حیا۔ ہائے۔ یہ دل دیوانہ ہے، دل تو دیوانہ ہے، دیوانہ دل ہے یہ دل دیوانہ۔ بے چین رہتا ہے، بے چین رہتا ہے، چپکے سے کہتا ہے، مجھ کو دھڑکنے دو، شعلہ بھڑکنے دو۔ پھولوں میں، کلیوں میں، ساجن کی گلیوں میں پھیرا لگانے دو، چھوڑو بھی جانے دو، ایسے نہ جاؤں گا میں، لوٹ آؤں گا۔ دیکھا سنا سمجھے اچھا بہانہ ہے یہ دل، یہ دل دیوانہ ہے، دل تو دیوانہ ہے۔ اعجاز سلیم، واہ کینٹ سے اعجاز کو لو you بول دو۔ اچھا، ایس بھائی نے اودوں دا ایہی کہی جاندا، اوہنوں بول دینا۔ اچھا بھائی اعجاز بھا جی، واہ کینٹ توں بھا جی، لو you بھا جی، thank you. اچھا جی۔ آئے ہائے۔ راجہ جی، جانی بھائی سرگودھا کب آ رہے ہیں؟ آئے سرگودھا کوئی مسئلہ چل رہیا؟ جانی بھائی جی تسیں، ایہہ باہر کوئی آیا ای، ایتھوں ویکھدے آں۔ ہاں جی۔ رات کو آپ کا پروگرام دیکھ کر سوتا ہوں، ورنہ نیند نہیں آتی۔ جانی بھائی، بوہا نہ کھولیں ایس ٹائم۔ کون آ؟ تے فیر رہن دے۔ نیند چ ہیگا توں، ایویں تینوں دھکا مار کے تے کوئی چیز سٹ جے اندر۔ جی بھائی، ہمارا میوزک اسٹوڈیو ہے، ڈیلی آپ کی ویڈیو دیکھتے ہیں سب۔ ایک ایک دفعہ اپنی آواز میں میرا نام لے کر کچھ کہہ دیں، میوزک اسٹوڈیو ہے ہمارا، رحیم چوہان آفیشل۔ ارے بھائی جان، ریکارڈنگ اسٹوڈیو تو میرا بھی ہے، لیکن میرا بس پرسنلی اپنے طور تے بس ایویں ماڑا موٹا ریکارڈنگ۔ آپ ماشاءاللہ اچھا کام کرتے ہوں گے یقیناً، اور اچھا کریں۔ سہاج سنگھ سرن، میں رو پینا، میرا میسج نہیں پڑھدے۔ آئے چکرے، پڑھ لیا بھا جی۔ چوہدری احمد، مجھے بھی نہیں آتی نیند۔ کون ہے؟ ہے کون؟ کون ہے یہ؟ ادھر سے آیا کوئی دیکھ کے نا لائیو۔ اس وقت یار اسے کہہ یار، ایویں لٹیا جائے گا باہر۔ ایہنوں کہہ، اوہ نا ایتھوں نہیں ہیگے، اوہ پتہ نہیں کتھوں آن لائن نیں۔ اسیں تے ستے، انج انج کردا جائیں اکھاں تے انج۔ یار، ایس ٹائم پتہ نہیں سیکیورٹی دا وی مسئلہ یار، روڈ وی اونج دا ای اے۔ میرا خیال میرا کوئی بھرا چیز لے کے آیا۔ اچھا یار، اوکے، سارا جٹ، 52 منٹ ہو گئے استاد جی، پتہ ہی نہیں لگیا۔ بس نہیں پتہ لگدا۔ حامد لودھی بھائی جان، پلیز سنگ ہمارے دل سے مت کھیلو۔ ہمارے دل سے مت کھیلو، کھلونا ٹوٹ جائے گا، ذرا سی ٹھیس پہنچے گی، یہ شیشہ ٹوٹ جائے گا، ہمارے دل۔ دو جنے ہو گئے ہن استاد جی، تن چار ہو گئے۔ آ ویکھ لو ہن رات دے 3:30 the time آ۔ ایہہ مینوں کوئی ہور رولا لگ رہیا استاد جی۔ فرام گجرات ان پنجاب، چوہدری علی بھا جی، thank you بھا جی۔ اسلامک ورلڈ، السلام علیکم جانی بھائی، گولڈن ویزا دبئی کے لیے، گولڈن ویزا دبئی کے لیے۔ اوئے یار، کدھر چلا گیا؟ یار، گولڈن ویزا دبئی کے لیے کہ پڑھیا ہی نہیں گیا۔ کی دے کے گیا؟ عثمان بھائی، پتہ نہیں کوئی۔ عثمان الیکٹریشن۔ اوئے نہیں ہٹدا۔ چلو، کتھے مونگ پھلی؟ کہندا میں عثمان نوں یار، میں کہا اوہ ستے یار بھائی ایس ٹائم۔ لائیو سٹریم کر رہے نیں، ستے دیکھ رہیا سی۔ یار، ان کا یار، اوہناں نے نہیں ملنا یار، تہاڈی مہربانی یار۔ میں دو واری اگے بڑی مشکل بچیا استاد۔ لائیو سٹریم دیکھ رہیا کہہ رہے۔ نہیں نہیں، میں بند کرن لگا بھائی، نکلو۔ اوہ بھاویں رضا حسنین بھا جی، میں تہانوں نا کی دساں، اوکے کر یار۔ ہاں۔ اچھا، پتہ کی گل اے، میں تہانوں دسدا۔ ہن جیہڑے، لے دس۔ ست سری اکال بھا جی، لو you. سلکھن اوجلا، نیوزی لینڈ بھا جی، thank you. یار، پتہ کی گل آ؟ گل ایہہ نہیں گی کہ بھئی میرے چ غرور آ، بھئی آکڑ آ، بھئی میں ملن نہیں دیا، وچارا پتہ نہیں باہر۔ یار، بہت رولے نیں، بہت رولے نیں قسمے، بہت مسئلے نیں۔ تسی کی کرو گے یار؟ تسی نہ کرن لگیاں وی، مطلب، بندہ کہندا یار میں کی کراں؟ ہاں، اوہ مونگ پھلی لے کے آیا ای اوہ عثمان۔ یار، اوہنوں میں کی کراں ہن؟ اوہ مطلب، چلو، اللہ خیر کرے۔ ہن میں نہ ملاں تد وی دل برا ہوندا اے کہ یار، مثال میں نہیں ملدا تد وی دل برا ہوندا، یار میں پتہ نہیں کتھوں آیا مونگ پھلی لے کے، تے اندر وی بیٹھے سی، دروازہ نہیں کھولیا، بے غیرتی اے، ہے نا؟ چلو، وہ جانی بھائی جرمنی کب آ رہے ہیں؟ جانی بھائی، آپ شو میں تھوڑا اور پارٹیسپیٹ کیا کریں، آپ کی آمد بھی کمال کی ہے۔ میری اوہناں نال رہ رہ کے ٹھیک ہو گئی، راجہ جی۔ اچھا جی بھا جی، جانی بھائی، آپ ٹیڈی پان شاپ پہ دوبارہ کب آئیں گے؟ نہیں یار، ہن نہیں، ہن تے مسئلہ ہی نہیں، ہن میں جا ہی نہیں سکدا باہر بھائی۔ ہن تے 100 سجن، 1,00,000 دشمن، قسمے۔ نہ ملنا جانی بھائی۔ یار میں کی کراں؟ مینوں ہن اوہدی فکر لگ گئی اے۔ اتوں باہر نھیرا وا، اتوں ایویں کوئی حادثہ ہو جے، کھلوتا اوتھے کوئی جاندا جاندا کوئی انج کر کے لٹ لوے اوہنوں۔ دے گیا؟ بڑی دور سے آیا تھا۔ یار، ایہی تے گل آ یار، اوہ پاگل آ۔ وہ کہہ رہا آپ کا دل کر رہا تھا، آپ، میں نے کہا دے کے آؤں گا میں۔ یہ کہتا کہ ساروں کو میں جانتا ہوں، سب کے ساتھ میں نے کام کیا، سب کے گھروں میں کام کر رہا ہوں ابھی بھی۔ اوہ دے گئے عثمان۔ ایہہ تے کتھے رہندا پتہ نہیں۔ پتہ نہیں کتھوں، وہ کہندا فیصل بھائی کے گھر کام کیا، ان کے گھر۔ نہیں، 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 اوہ یار کام کیا تو پہلیاں گلاں نیں نا، ہن دی گل کر رہیا میں۔ بڑی دوروں آیا بھائی، کیہڑے وہاں سے میں محبت سے آ گیا ہوں۔ اوہ میرا خیال ایہہ تے اسی جدوں سٹارٹ کیتی نا، اودوں مونگ پھلی دا ذکر ہویا سی کہ یار آہو یار، میرا فیر بڑا دل کر رہیا۔ اس گل نوں کم از کم 40 منٹ ہو گئے تے اودوں دا اوتھوں تریا اے۔ کہندا دودھ نہیں مجھے ملا، میں تو دودھ بھی لے کر آتا۔ میں تاں اورے کھلوتا دا ٹانگا لے کے، کیونکہ ایہہ اوکھا ہووے تے میں ایہدی دھون چ۔ سعد بھا جی، چشتیاں والوں کے لیے کچھ کہہ دیں پلیز۔ چشتیاں میں آیا دو واری یار، میرا اوتھے فیملی اپنی، میرا گھر، میرا سارا، میں کئی واری آیا اوتھے۔ جانی بھائی، اوکے جی، لو یار، thank you. چلیے ہن، موڈ جیہڑا نا اوہ عجیب ہو گیا۔ ہاں یار، علی چٹھہ، اوہ مرے، میں اپنی ولوں پتہ نہیں کی پڑھن لگا سی۔ کہندا، استاد جی آپ بڑے بندے ہو، جو آیا پتہ نہیں بیچارہ کتنا پیار کرتا ہوگا۔ چلو کوئی گل نہیں، اوہنوں کہہ دیو کہ یار گھر نہیں ہیگا۔ اوہ نیش کہندا، صحیح گل آ یار۔ میں وی بھراوا ایسے توں نا یار علی، یقین کر، میں وی ایسے توں نا کہ یار دل برا ہوئے گا۔ میں وی ایسے توں اٹھ کے فوراً گیا ای نہیں۔ عامر صاحب، جانی بھائی میری میل لازمی دیکھنا۔ کبھی ہنستے ہیں، کبھی روتے ہیں۔ جانی استاد، زندگی کا مقصد کیا ہے آپ کے حوالے سے؟ سیم سعدی۔ میں وائنڈ اپ پہ ہوں بھائی، یہ سارا کچھ جو ہے نا جتنا بھی، اس کے بعد کوئی ماڑا موٹا کاروبار یا کوئی ایسا کتے کسے نال کوئی سلسلہ کر کے عنقریب ٹوٹل۔ فیر اک میں کم کر رہیا تہاڈے نال لنک رکھن لئی، بس اوہدے تے آپاں اس طرح ای مزے کریا کراں گے، لیکن اوہ ایپ یا سسٹم سارا اپنا ذاتی بنوا رہیا میں۔ ایہہ میں بس ہو سکدا مطلب کوئی 1-2 مہینیاں تک۔ آخری گیت محبت کا سنا لوں تو چلوں، میں چلا جاؤں گا۔ دو اشک بہا لوں تو چلوں، آخری گیت۔ اچھا جی سعد بگ فین، میرا کمنٹ بھی کاش پڑھ لیتے آپ۔ عائشہ، AISHA، عائشہ۔ سجاد سر، بگ فین سر، میرا کمنٹ بھی کاش پڑھ لیتے آپ۔ ارے پڑھ لیا جی، کاش کیوں؟ چشتیاں کب آؤ گے؟ چشتیاں توں جان چھٹے تے میں چشتیاں آواں۔ بلے استاد جی۔ جانی بھائی، آپ نے کو سانگ سنا ہے جانے من جانے من جہاں؟ لے۔ میں نے صرف خیالوں میں خوابوں کی سیج سجائی تھی، دل کی خالی دیواروں پر ایک تصویر بنائی تھی۔ تصویروں پہ مرتا ہوں، وقت گزارا کرتا ہوں۔ میں محبوب کی گلیوں کا کوئی عاشق بدنام نہیں۔ جانے من، جانے من، جانے من، جانے من، جانے من کسی کا نام نہیں، پھر بھی یہ نام ہونٹوں پہ نہ ہو، ایسی کوئی صبح نہیں، شام نہیں۔ ایہی سی نا؟ ویلا تینوں میں پورا سنا تا۔ کشور صاحب، مکیش صاحب، رفیع صاحب، موسٹلی میں سنے نیں گانے۔ یار فلسطین بارے بولو، فلسطین بارے بولو یار۔ میں کل وی دسیا سی کہ اللہ اوہناں تے اپنی رحمت کرے یار، رب اوہناں نوں، اوہناں دیاں مشکلاں آسان کرے۔ جانی بھائی، کینیڈا سے آپ کو میسج کر رہا ہوں، ایک بار آپ کے ساتھ لائیو سٹریم آپ بھی آئے تھے، گانا سنایا تھا آپ نے۔ ہاں جی ارسلان جاوید بھائی، یہی تو میں کرنا ہوں، جو میں ابھی بات کر رہا تھا نا، وہ یہی کر رہا تھا سر، کہ میں نا انشاءاللہ، کیونکہ اور کچھ ہو ہی نہیں رہا زندگی میں نا، کچھ بھی نہیں ہو رہا اور اس کام کے علاوہ، مطلب ٹی ٹائم روز کرنا ہے، اس میں میں نے بیٹھنا ہے تو ہونا ہے، کریکٹروں کو بتانا ہے، کریکٹر سارا آفس کا دیکھنا ہے، مشاعرہ کرنا ہے، اس میں میں نے بیٹھنا ہے، جگتوں والا کرنا ہے، اس میں میں نے بیٹھنا ہے، باہر جانی کی چاہ کرنا، اس میں میں نے بیٹھنا ہے۔ تو میرے پہ بہت زیادہ ذمہ داریاں۔ آرٹسٹ تو آتے ہیں نا، مطلب وہ آرٹسٹ آتے ہیں، اپنا کام کر کے چلے جاتے ہیں بعد میں، لیکن میں ساری رات بھی دیکھنا ہے، ایک ایک دروازہ بھی کہ یار کوئی یہ مسئلہ تو نہیں، یہ مسئلہ تو نہیں، وہ کیوں نہیں آیا، اس کا کیا پرابلم۔ تو نا میں اب نہیں چاہتا کہ میں بڑی جلدی آپ سے جدا ہو جاؤں۔ ہم چھوڑ چلے ہیں محفل کو، یاد آئے کبھی تو مت رونا، اس دل کو تسلی دے لینا، گھبرائے کبھی تو مت رونا، ہم چھوڑ چلے ہیں محفل کو۔ جانی بھائی، راجہ شکیل کے ساتھ بلڈوزر والا کمال کا شو تھا، دوبارہ ایسا شو کب ہوگا؟ ارے یار، وہ بڑا اچھا آرٹسٹ ہے، بہت کمال آرٹسٹ ہے۔ پاپی چولو اردو چ سناؤ پلیز۔ اچھا یار، چلو بھائی جان، 1 گھنٹہ 5 منٹ ہو گئے۔ اوکے کرو، میں مونگ پھلی کھا لاں ہن۔ بہت شکریہ یار اوہدا، جیہڑا آیا سی میرا بھرا عثمان الیکٹریشن۔ Thank you یار، توں ایویں ایڈی دوروں رات دے اس ٹائم یار، رستہ نہیں صحیح، موٹر سائیکل تیرے کول آ یار، ایویں موبائل کھوہ لین کوئی، موبائل دی تے خیر اے، جے مونگ پھلی کھوہ لیندے تیرے کول تے۔ عائشہ، اچھا جی، اچھا بیٹا، اچھا، thank you. جانی بھائی، آپ سوئے نہیں؟ ارے، سوئے نہیں آپ جانی بھائی؟ ساجی، کدی ساڈا وی میسج دس لو، 15 کمنٹس کر چکے آں۔ طیب مہر بھا جی، thank you. میرا اک یار ہوندا سی یار طیب ایتھے، پتہ نہیں کتھے چلا گیا اوہ، بہت نائس گل کردا سی اوہ وی۔ اوئے ہائے۔ ملک سلمان EX، جانی بھائی میں ابھی آیا ہوں، تے اسیں ابھی چلے ہیں، ٹھیک ہے نا؟ لو جی بھا جی، thank you, اپنا خیال رکھو۔ چلو جانی بھائی، صابا گل فیر۔ چلو بھئی، فرشین کتاری ہو جاؤ سارے۔ نتھی الجمعہ۔ اوکے، اللہ خیر۔